أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے. صاحبوں اور عزیز ساتھیوں، بہت بڑی خوش بختی اور خوش نصیبی ہے کہ اس گئے گزرے دور دے اندر سانو اللہ نے اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع نصیب فرمایا. جس معاشرے جو اسی گزر رہے ہیں، ہر نئے دن نیا فتنہ اسلام دے خلاف سازشاں شیطان اپنے ہتھ کنڈے استعمال کر دے
ان سارے حالات دے باوجود اگر قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے کچھ اللہ موقع اور توفیق عطا فرما دے تو واقعتاً ہی بڑی خوش بختی اور خوش نصیبی ہے۔ دعا فرماؤ اللہ ساڈا اے آنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جن دوستان نے ساتھیاں نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے اللہ انہاں دی اس کاوش اور کوشش نو بھی شرف قبولیت نال ہم کنار فرمائے۔ ادھی آواز ذرا ٹھیک کرو جی، ایکو بیس بند کر کے سادہ آواز ذرا ٹھیک کرو۔ اللہ ذوالجلال والاکرام دا ساڈے تے کتنا بڑا فضل انعام اور احسان ہے کہ تمام امتاں چوں آدم علیہ السلام تو اللہ نے یہ سلسلہ جاری فرمایا انسانیت دی آمد و رفت دا، آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک انبیاء اور رسول تشریف لے ہوندے رہے، بڑیاں امتاں زمین تے بس گئیاں، اسی خوش نصیب آ کہ ساریاں امتاں چوں سانو اللہ نے بہترین امت وچوں پیدا فرمایا۔ یہ معمولی بات نہیں، تمام امتاں چوں جیڑی اول اور افضل امت سی اس امت چوں اللہ نے سانو پیدا فرمایا، اور جو ساریاں کتاباں دی سردار کتاب قرآن پاک سی اللہ نے وہ کتاب سانو عطا فرمائی، اور جو سارے نبیاں دے سردار آمنہ دے لال علیہ السلام سن اللہ نے وہ نبی سانو عطا فرمایا، یعنی امت ساریاں امتاں وچوں آلہ، کتاب ساریاں کتاباں چوں آلہ، اور نبی سارے نبیاں چوں آلہ۔ آئیے ذرا غور فرمانا اس امت نال رب العالمین دا پیار کننا ہے، محبت کننی ہے۔ بنی اسرائیل نو اللہ ذوالجلال نے اپنے احسانات جتلائے نے، انعامات جتلائے نے کہ بنی اسرائیل میں تو آڈے تے کیسے کیسے انعامات نہیں فرمائے۔ قرآن دے الفاظ تے ذرا غور کرنا، اللہ ذوالجلال فرمان دینے یا بنی اسرائیل اذکروا، کہو ڈرے ڈرے جے بیٹھے ہو خیر ہی ہے نا، پورا نیڑے نہیں ہو جاندے۔ آجو میں انشاءاللہ چندہ نہیں مانگدا، پکا وعدہ میرا تو آجو قریب آجو اللہ دے کار چاہ کے تے جے کندہ نال آسرا لا کے ہو جو اگے ہو جو، کوئی نہیں انشاءاللہ اللہ بہتر کرے گا، ودی نو ڈر کوئی نہیں۔ اور ایتھے ویسے بھی میرا خیال ہے سایہ سویا کوئی نہیں ہویا بھی تے کوئی وعدہ کاٹا کر لیں گے انشاءاللہ۔ آجو بزرگاں نو پاویں ٹیک شیک لا کے بہن دیو، تہاڈی کیڑی عمر ہے ٹیک لان دی، آجو اگے تشریف لاؤ۔ آجا پتر تمہیں کیویں منہ ملیٹ کے بہ رہے ہیں، اجے کیڑی برف پین رہی، آجو اللہ دی توفیق نال۔ غور کرے آج ذرا توجہ میرے بار رکھے آجے، میں انشاءاللہ کچھ باتاں تو اڈی خدمت پیش کرن دی کوشش کراں گا۔ غور کرے آج ذرا، اللہ ذوالجلال فرمان دینے یا بنی اسرائیل اذکروا، یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین۔
اللہ ذل جلال والاکرام دا کتنا بڑا احسان جتلایا. اللہ ذل جلال نے بنی اسرائیل نو جتلایا میں تواڈے تے کیسے کیسے انعامات تے احسانات فرمائے نے. یا اللہ کیسے انعام فرمایا میں تانوں سارے جہان وچوں فضیلت عطا فرمائی. وَأَنِّي فَضَّلْتُكُمْ عَلَى الْعَالَمِينَ. اساں تانوں سارے جہان وچوں فضیلت عطا فرمائی. اچھا ایک گل ذرا ذہن چ رکھیا جے کہ رب العالمین بندے نو عزت ضرور عطا فرماندے نے. خاندان اندر، برادری اندر، رشتہ داراں اندر، جماعت اندر، تنظیم اندر کسے نہ کسے انداز اور کسے نہ کسے طریقے نال رب العالمین عزت ضرور عطا فرماندے نے. وہ الگ بات ہے کہ کئیاں کولو عزت سنبھالی جاندی ہے تے کئیاں نو عزت راس کیوں جی یہی آندے نا فلانے نو اللہ نے پیسہ دیتا ہے انہوں راس نہیں آیا. فلانے نو اللہ نے عہدہ دیتا ہے انہوں راس نہیں آیا. فلانے نو اللہ نے سرداری عطا فرمائی راس نہیں آئی. فلانے نو اللہ نے عزت عطا فرمائی انہوں عزت راس نہیں آئی. اللہ ذل جلال والاکرام عزت ضرور عطا فرماندے نے. کئیاں کولو سنبھالی جاندی ہے اور کئیاں نو عزت راس نہیں آوندی. اللہ ذل جلال بنی اسرائیل نو مخاطب کر کے فرما رہے نے یا بنی اسرائیل اے بنی اسرائیل دے لوگو. ایک گل ذہن چ رکھیا جے اپنیاں زباناں نو اللہ دے ذکر نال تر رکھیا کرو. سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ. گھر ہوو تے تاں، باہر ہوو تے تاں، مسجد وچ ہوو تے تاں، دکان تے ہوو تے تاں اپنیاں زباناں نو اللہ دے ذکر نال تر رکھیا کرو. سبحان اللہ دے ورد پڑھ دے رہیا کرو. سبحان اللہ دے ترانے بول دے رہیا کرو. سبحان اللہ دیاں تسبیحاں پڑھ دے رہیا کرو. اور میں تانوں ابتدا دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دا ایک بڑا فرمان پیارا فرمان تواڈے دامن دی زینت بنانا چاہنا. یہ دے اندر تے کوئی شک نہیں کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دا ہر فرمان بڑا اعلی، آپ دا ہر فرمان بڑا پاکیزہ، نبی علیہ السلام دا ہر فرمان بڑا بہترین ہے. اور اے آپ دے بہت بڑے بڑے فرامین چو اے پیارا فرمان میرے آقا علیہ السلام دا نوٹ فرما لو. آقا تشریف فرمانے آن والا ایک آیا پیارے پیغمبر علیہ السلام دا ایک پروانہ آپ دا صحابی دوروں کے تو سفر کر کے دور دے کسے پنڈ وچوں نبی علیہ السلام دے کول آیا. آکے کہن لگا اللہ دے پیارے نبی جی مینوں کوئی خیر والے بھلائی والے کلمے ارشاد فرماؤ جیڑے میں پڑھدا رہواں میں زبان تو ادا کردہ رہواں. ایک گل ذہن اندر بٹھا لو نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دی ذات گرامی امت واسطے جیڑا سبق تے درس دے رہے نے آپ کولو صحابی نے اور انہاں لوگاں دی نظر ساڈی نظر مال تے ساڈی نظر دولت تے ساڈی نظر عہدے تے ساڈی نظر اقتدار تے ساڈی دولت دنیا دے مال تے نبی دے صحابہ دی نظر رب دے جنت تے پیغمبر دے صحابہ دی نظر اللہ دے جنت تے. ساڈے ورگا ماحول ہوئے نا ہن تے خیر نہ جے کسے بزرگ نال کسے نیک آدمی نال کسے اللہ والے نال ملاقات ہو جانا تے ساڈا تے سب تو پہلا سوال انہیں بزرگوں ساڈے نال دے دی دکان تے ہر ویلے بھری رہندی ہے گاہکاں نال ساڈے ال وڑدا ہی کوئی نہیں تے سرکار کوئی انج دا تویز دیو بھی ادھر وڑے کوئی نہ تے جیڑا آئے ساڈے والا ہے. بزرگاں نے بھی قلم پھڑیا تویز لکھ دیتا انہیں ہلا بھی لے جا ہن ادھر کوئی نہیں جائے گا. اے دا مطلب اے وے
رب تے تینوں رزق نہیں دینا چاہتا تے بزرگاں دے تویز نے دھکے نال رزق تیری دکان چ واڑ دیتا ہے۔ لوگوں عقیدہ بنا لو، اور نبی پاک علیہ السلام عقائد دی اصلاح کرنے واسطے تشریف لے آئے۔ میرے آقا علیہ السلام نے امت نو عقیدہ سمجھایا تے ایک عقیدے دی گل سن لو، ایک ذہن اندر گل بٹھا لو، نفع دیوے تے تدوی ہولی ہولی بول دے تواڈے بھی کوئی گڑبڑ لگ دی ہے، نفع دیوے تے تدوی اللہ، نقصان دیوے تے بولو تدوی اللہ ذوالجلال۔ نفع نقصان میرے رب دے اختیار اندر ہے، نفع نقصان رب العالمین دے قبضے اندر ہے۔ اور ایسے واسطے نبی پاک علیہ السلام نے نا ہر نماز دے بعد آپ خود بھی پڑھ دے، امت نو بھی سبق تے درس دیتا اور عقیدے دی گل سمجھائیے۔ نبی علیہ السلام ہر نماز دے بعد اے وظیفہ پڑھیا کر دے، اللہم لا مانع لما آتیتا ولا معطی لما منعتا ولا ينفع ذا الجد منک الجد۔ نبی علیہ السلام پڑھیا کر دے، اللہم لا مانع لما آتیتا، عرشاں والے ربا جنوں تو عطا کرن تے آئے کوئی روک نہیں سکدا، تے سونیا جدے کولو رزق تو روک لویں انہوں کوئی عطا نہیں کر سکدا۔ نہ دیوے تے تد بھی میرا اللہ، دے دیوے تے تد بھی میرا اللہ۔ نبی علیہ السلام دے کول آیا، آکے عرض کردہ سونیوں کوئی ایسے خیر والے بھلائی والے کلمے ارشاد فرما دیو۔ تے میرے آقا علیہ السلام نے انجو دا ہاتھ اپنے ہاتھ مبارک وچ پھڑے آئے، سبحان اللہ۔ یار کتنی عظمت والی بات، کڈے نصیبے والی بات، کڈے بھاگاں والے او لوگ نے۔ آج تے کسے بزرگ تے حضرت صاحب تے شیخ صاحب تے پیر صاحب اونا دے جسم نال ہاتھ کسے دا لگ جائے، وہ سنبھال کے لئی پھر دے جی میرا ہاتھ بزرگاں دے ہاتھ نہ لگ گیا، میرا ہاتھ بزرگاں دے کپڑیاں نہ لگ گیا ہے۔ اور یار اونا دی قسمت دے نصیبے دے کیا کہنے کہ جنہ دے ہاتھ لگ گئے نے تے آمینہ دے لال نہ لگے صلی اللہ علیہ وسلم۔ اے نبی پاک علیہ السلام نے اپنے ہاتھ مبارک دے اندر ایدہ ہاتھ پکڑیا ہویا، آپ سبق دین لگے نے۔ میرا عقیدہ اللہ دے فضل نال دنیا دے اندر استاد بھی بے شمار نے، دنیا دے اندر شاگرد بھی بے شمار نے، اور مصطفیٰ جیسا استاد کوئی نہیں تے صحابہ جیسے شاگرد بھی کوئی نہیں۔ او استاد ساری کائنات دے استاداں نالو آلہ، او شاگرد ساری کائنات دے شاگرداں وچوں آلہ۔ اور بڑی پیاری گل ایک صاحب دل نے کیتی ہے، شاگردی جنہاں نے پیارے دی کیتی۔ آج اسی آنے ہیں میں فلاں حضرت صاحب دا شاگرداں جی، میں حضرت روپڑی صاحب کو لو پڑھیا، میں حضرت سلفی صاحب کو لو پڑھیا، میں حضرت شیخ مولانا عبداللہ رحمت اللہ علیہ جی میں انہاں کو سامنے بہ کے پڑھیا ہے۔ بڑے اعزاز دی بات ہے، پر انہاں دی قسمت دے کیا کہنے جنہ قرآن سامنے بہ کے آمینہ دے لال کولوں پڑے آئے۔ شاگردی جنہ نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے تے بیتی، اشارے تے بیتی، نظارے تے بیتی، اشارے تے بیتی،
آقا دے سونے دوارے تے بیتی کیسے خوش نصیب نے اج میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے ہاتھ مبارک دے اندر اپنے اس پروانے دا ہاتھ پکڑیا ہویا ہن آقا سبق دین لگے نے آپ فرماندے نے کل سبحان اللہ کل سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ نبی علیہ السلام سبق دے رہے ہیں آپ فرماندے نے پڑھیا کر سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ ہن اے صحابی نا پنڈ دا رہن والا دوروں کتوں چل کے آیا تے کیڑا کو بڑا لمبا چوڑا نے علم پڑھیا سی تے سکول پڑھیا سی تے ایم اے تے بی اے سی سادہ جا بندہ تے انج نا اپنیاں انگلاں تے شمار کر دینے پہ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ اچھا یاد کر کے نہ سن کے نبی علیہ السلام کو لوگ چلے گئے تھوڑی دیر ٹھہر کے پھر واپس آئے کڈے سادہ تے کڈے عظیم لوگ واپس آئے تے آ کے عرض کر دینے سونےو آ جو کچھ تو سا مینوں دسیا سبحان اللہ دا معنی اللہ پاک اللہ انہوں پاک آکھو تو انہوں گناہاں تو پاک کرے اللہ محبوب تو ساں سبق دیتا ہے اللہ پاک الحمدللہ ساریاں تعریفاں اللہ واسطے نے لا الہ الا اللہ او دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں اللہ اکبر اللہ سب نالو وڈا تے سونےو اے سارا کچھ تے اللہ واسطے ہو گیا تے وچوں منوں کی لبا جے کڈے سادہ لوگ حضور تے سارا کچھ اللہ واسطے وے تے منوں وچوں کی لبا ہن میرے آقا اگلا سبق دے رہے ہیں آپ فرماندے نے جدوں اے گل تو آکھے گا گل توجہ والی جے اے گل تو آکھے گا تو جدوں آکھے گا نا سبحان اللہ اللہ تینوں جواب دیں گے تسی اندازہ فرماؤ ساڑھے کو جنہوں رب کو چھوٹا موٹا عہدہ دے دے کو چار چھلڑ ہو دے کو آ جان کو چار ٹکے آ جان او تے کسے ساڑھے کے ماڑے بندے نہ چاجنا سلام لینا گوارا نہیں کردہ ہاتھ ایدر ہوندہ ہے منہ ایدر ہوندہ ہے تے جیڑا تیرنا چاجنا سلام نہیں لیندہ وہ تیری گال سنے گا تے جیڑا تیری گل نہیں سنے گا تینوں دے کولو فائدہ کی ہو سکتا ہے اور میں قربان جاواں او بادشاہاں دا بادشاہ حکمراناں دا حکمران جیڑا امیران دی بھی سندا ہے تے غریبان دی بھی سندا ہے وڈیاں دی بھی سندا ہے تے چھوٹیاں دی بھی سندا ہے ماڑیاں دی بھی سندا ہے تے تگڑیاں دی بھی سندا ہے میرے پاک پیغمبر علیہ صلاۃ و سلام فرماندے نے تو جدو آکھے گا نا سبحان اللہ اللہ تینوں جواب دیں گے سچ آکھے ہی میں واقعی پاک تو آکھیں گا الحمدللہ اللہ فرمان گے صحیح کہن دیا واقعی ساریاں تعریفاں میرے واسطے نے تو آکھیں گا لا الہ الا اللہ اللہ فرمان دینے ہاں ہاں صحیح کہن دیا میرے علاوہ کوئی عبادت دے لائق نہیں تو آکھیں گا اللہ اکبر اللہ فرمان دینے ہاں ہاں میں واقعی سب نالوں وڈا وا تے ہن اگلا سبق آپ فرما دے نے اگے کہہ اللہم اغفر لی
اللہ مینو بخش دے۔ اللہ ذل جلال فرمان گے جا میں تینو بخش دیتا ہے۔ تو آکھیں گا اللہم ارحمنی، اللہ میرے تے رحم فرما دے۔ اللہ فرمان گے جا میں تیرے تے رحم کر دیتا۔ تو آکھیں گا اللہم ارزقنی، اللہ مینو رزق عطا فرما دے۔ اللہ فرمان گے جا میں تینو رزق بھی عطا فرمایا، معافی بھی لب گئی، رب دا رحم بھی لب گیا، کھانو رزق بھی لب گیا، تے سمجھ لے انشاءاللہ قیامت نو رب دا جنت بھی لب جائے گا۔ اللہ ذل جلال دے پاک پیغمبر نے اے نسخے دسے دے اپنی زبانہ نو ہر ویلے اللہ دے ذکر نال تر رکھیا کرو۔ اور بڑی پیاری ایک صاحب دل نے گل کی تھی، ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، او ٹوٹے دلانو جوڑن والا، ذکر اللہ دا بڑا نرالا، او ٹوٹے دلانو جوڑن والا، ذکر دے موتی رولوئے بندیا اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بولوئے بندیا اللہ ہی اللہ بول۔ اور قبر دے اندر بڑا نیرا، قبر دے اندر بڑا نیرا، کوئی نہیں ہو اوتے ساتھی تیرا، قبر دا ساتھی ٹولوئے بندیا اللہ ہی اللہ بول۔ اور بڑے بڑے اس جاگتے آئے، بڑے بڑے اس جاگتے آئے، آخر خاک دے وچ سمائے، اور بستر کر گنی گول بندیا اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بولو بندیا اللہ ہی اللہ بول۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد، ذرا پیار نہ کہو ہاں صلی اللہ کرو، تھوڑی جی ہمت کرو صلی اللہ بہو، جی میں تہاڈا دل کردہ بکلا مار کے بہو، پاویں گوڈے پھڑ کے بہو، پاویں میرے اللہ لمے پہ جاؤ، پاویں گھروں بسترے بھی لے آؤ، مینوں کوئی کم از کم اعتراض نہیں۔ تے اونج اے وے کہ مینوں پتہ لگدا رہے بھی تسی اجے جیوندے بھی ہو تے نال جاگدے بھی۔ اللہ تانوں جیوندیاں بھی رکھے تے جاگدیاں بھی رکھے۔ غور کرے آج ذرا، نبی پاک علیہ السلام دی ذات گرامی، آپ جیسا نبی اللہ نے سانو عطا فرمایا۔ بنی اسرائیل دا میں ذکر کر رہا سا نا کہ بنی اسرائیل نو اللہ نے باقاعدہ جتلایا کہ میں تو اڈے تے بڑے احسانات فرمائے نے۔ اللہ فرماندے نے یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین۔ میں تو انو کائنات دے لوگاں تے فضیلت عطا فرمائی ہے، اینا بے نصیبانو عزت راس نہیں آئے، اینا اللہ دے نبیاں دے خلاف منصوبے بنائے، اینا نے نبیاں دے خلاف قتل دے مشورے کیتے، اینا اللہ دے نبیانو پریشان کیتا، تے رب العالمین نے گل بھی سن والی جے، رب العالمین نے او عزت والی پگ، او عظمت والی دستار انہاں دے سر تو لا کے تے تواڈے سر تے رکھ دیتی ہے۔ عزت والی پگ انہاں دے سر تو ہٹا کے اللہ نے تواڈے سر تے رکھ دیتی ہے۔ تے ہن اعلان کیتا ہے کنتم خیر امت اخرجت للناس،
ہن تسی دنیا دے اندر بہترین امت جے کنتم خیر امت، تسی بہترین امت جے۔ اللہ نے سانو امت بنایا تے ساریاں امتاں وچوں اعلیٰ۔ اللہ نے سانو کتاب قرآن عطا فرمایا جو ساریاں کتاباں نالوں اعلیٰ، اور رب العالمین نے سانو نبی عطا فرمایا جو سارے نبیاں چو اعلیٰ۔ ساڈا ایمان ہے اللہ دے فضل نال، ساڈا عقیدہ اے وے آمنہ دے لال علیہ السلام جیسا کائنات وچ رب نے بنایا بھی کوئی نہیں تے اگوں بنانا بھی، رب نے بنایا بھی کوئی نہیں تے اگوں بنانا بھی کوئی نہیں۔ ماشاءاللہ پنڈ کی نام ہے پنڈ دا؟ کملا۔ پنڈ کملا ہے انج بندے ماشاءاللہ سیانے نے، پنڈ کملا ہے انج بندے ماشاءاللہ سیانے نے۔ اللہ تو انہوں جزائے خیر عطا فرمایا۔ غور کرے آدھے اللہ ذوالجلال والاکرام دی ذات گرامی نے سانو ایسا رہبر تے رہنما عطا فرمایا، سانو ایسا پیشوا تے نبی عطا فرمایا جس جیسا اللہ ذوالجلال نے کائنات اندر پیدا ہی کوئی نہیں فرمایا۔ اس نبی دا امتی رب العالمین نے سانو بنایا تے سانو اللہ نے پابند فرمایا، کچھ حدود و قیود دا پابند فرمایا اور قرآن دی زبانوں اعلان کروایا۔ اللہ فرماندے نے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں لوگوں ایمان دی نشانی اے ہونی چاہیے، ایمان ہے یہ دا نام ہے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا وأطعنا۔ ایمان دا تقاضا اے وے جتھے اللہ تے او دے رسول دا آرڈر آ جائے، ایمان دا تقاضا اے وے جتھے اللہ تے او دے رسول دا فرمانے گرامی آ جائے اتھے کہنا کیے سمعنا و اطعنا، اساں سن بھی لیا تے اساں من بھی لیا۔ اے جے ایمان اللہ سانو بھی انج دا ایمان نصیب فرما دے، سمعنا و اطعنا، اساں سن بھی لیا اساں من بھی، اے نہیں ادھروں سنی گیا ادھروں کڈی گیا، ادھروں سنی گیا ادھروں کڈی گیا، ایمان دا نام نہیں دے۔ ایمان کی دا نام ہے سمعنا و اطعنا، اساں سن بھی لیا محبوب اساں تہاڈا فرمان من بھی لیا ہے۔ اللہ اللہ پیارے پیغمبر علیہ السلام اور حقیقت دے اندر مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمانے پیمبر ہو ادھر گردن چکائی ہو۔ ایمان ایدا نام ہے کہ محبوب دا آرڈر آ جائے، کیوں وجہ کیے کیوں نبی پاک دا ہر فرمان او دے تے لبیک کہنا ہے، کیوں مصطفیٰ دے ہر فرمان دے سامنے اپنی گردن چکانی ہے؟ وجہ کیے کہ میں بولا اپنی مرضی نال، تسی بولو اپنی مرضی نال، مولوی بولے اپنی مرضی نال، خطیب بولے اپنی مرضی نال۔ اوے آمینہ دے لال دا فرق ہے وے میرے مصطفیٰ جدو بول دے نے کائنات دے رب دی مرضی نال، اور جیڑا رب دی مرضی نال بولے بولو غلط بول سکدا رب دی مرضی نال۔ عام انسانہ دی گل ہے نا۔ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ شاگردانو فرمان لگے
مینوں پتہ لگا میری ہر گل لکھ لیندے ہو جی۔ فرمایا ہر گل نہ لکھیا کرو، میں انسان ہاں، اج میرا موقف کوئی ہوندا ہے، کل کوئی ہوندا ہے، بدلدا رہندا ہے، تے میری ہر گل لکھنی نہیں۔ تے نبی پاک دا فرق کی ہے؟ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ، آپ دی عادت مبارکہ سی کہ نبی پاک دا ہر فرمان لکھ لیندے۔ نال دے ساتھی کہنے لگے یار گل سن، انج نہ کریا کر، نبی علیہ السلام کدی غصے چ ہوندے نے، کدی خوشی چ ہوندے نے، کدی غمی چ ہوندے نے، کدی بندے دی کوئی طبیعت ہوندی ہے، کدی کوئی ہوندی ہے، تے تو ہر گل ہی لکھ لینا ہے۔ کہنے لگے فیصلہ تے مصطفیٰ نہیں کرنا ہے نا صلی اللہ علیہ وسلم۔ نبی علیہ السلام کو لائے سونے ہو تمہیں پتہ ہے میں تہاڈا ہر فرمان لکھ لینا، تے مینوں ساتھیاں مشورہ دیتا ہے بھی ہر گل نہ لکھیا کر۔ نبی علیہ السلام کدی کیویں طبیعت ہوندی ہے، کدی کیویں ہوندی ہے، حضور آرڈر تے تہاڈا چلنا ہے، سبحان، حکم تہاڈا چلنا ہے، آرڈر تہاڈا چلنا ہے۔ تے محبوب فرماؤ کی کراں، لکھاں کہ نہ لکھاں؟ تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے اکتب یا عبداللہ، الفاظ دے محبوب خدا دے، اکتب یا عبداللہ، عبداللہ میری زبان تو نکلی ہر گل لکھ لیا کر، اکتب یا عبداللہ، عبداللہ میری زبان تو نکلی ہر گل لکھ لیا کر، نوٹ کر لیا کر۔ میں قربان جاواں کیوں؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مانا کی بنے گا میں خوشی وچ ہوواں تد وی، غمی وچ ہوواں تد وی، دکھ وچ ہوواں تد وی، سکھ وچ ہوواں تد وی، آسانی وچ ہوواں تد وی، پریشانی وچ ہوواں تد وی، اے عبداللہ میری زبان تو نکلی ہر گل لکھ لیا کر۔ ہن گل تے ایتھے بھی پوری ہو گئی ہے، بڑا مختصر جا سوال سی، مختصر جا جواب ہے، حضور لکھاں، فرما لکھ لیا کر، لیکن نبی پاک علیہ السلام نے گل ایتھے مکائی نہیں، پیارے پیغمبر نے گل ایتھے ختم نہیں فرمائے۔ آپ علیہ السلام فرماندے نے عبداللہ میں جس حالت وچ بھی ہواں میری زبان تو نکلی ہر گل لکھ لیا کر۔ کیوں؟ ایس زبان تو حق تو علاوہ گل نکل دی کوئی نہیں، ایس زبان تو حق تو علاوہ گل نکل دی کوئی نہیں۔ اسی تائیں تے آنے جدے لباں دے اتے رب بول دائے، جدے لباں دے اتے رب بول دائے، سونا رحمتاں موتی رول دائے، جدے لباں دے اتے رب بول دائے، سونا رحمتاں موتی رول دائے، او دا بولنا رب دا کلام آیا، والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ میرے مصطفیٰ جدوں بول دینے اللہ دے آرڈر تے اللہ دی وحی نال بول دینے، جدے لباں دے اتے رب بول دائے، سونا رحمتاں موتی رول دائے، او دا بولنا رب دا کلام آیا، کائنات دا بن کے امام آیا۔ اور کون؟ مصطفیٰ علیہ السلام
تشریف لے آئے جدے حسن تے رب بھی ناز کرے جدے حسن تے رب بھی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے پار رب کو لو لقب تے شان آیا اور بچیاں روندیاں تے گرلاندیاں نو بچیاں روندیاں تے گرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی اونا بے کس تے مظلوماں لئی اونا بے کس تے مجبوراں لئی سونا رحمت دا پیغام آیا اور کون مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے حضور علیہ السلام دنیا تے جلوہ گر ہوئے ودے حوصلے کل کمزوران دے ودے حوصلے ایک دن بڑے بڑے سردار مکے دے لیڈر بیٹھے سن صحن کعبہ دے قریب ایک بندہ آیا دوروں بچارا کسی پنڈی چو کوئی سامان لے کے مکے دی منڈی فروخت کیتا تے چودھری ابو جال نے سامان خرید لیا پیسے دین دی واری ہے تو انہوں پتا ہے کئی ماشاءاللہ بڑے ہی سیانے ہوندے پیسے دین دی واری آئی انہیں ہجا کم کر جا گیا غریب آدمی سی ماڑا بندہ یہ آ چودھریاں نو مل کے کہن لگا جناب میں غریب آدمی ہاں تے دوروں آیا پنڈ دا رہن والا ایتھے میرا اور واقف جانو کوئی نہیں تے تواڈے سردار نے میرے کو سامان خرید لیا تے تواڈی مہربانی کو میری سفارش کرو تے انہوں آکھو میرے پیسے دے چھڑے انہاں بے ایماناں انہوں ایک شرارت سجی کہنے لگے بھی گل سن ساڈی تے مندا نہیں تے محمد دی بڑی مند ہے صلی اللہ ایمان دسو مندا سی حضور دی مندا سی مندا ہوندا تے مسلمان نہ ہو جاندا او دی نہیں ہو موڑدا تے تو جا اول تے انہیں تیرے نہ ٹرنا نہیں تے جے نال ٹر پیا نا تے سمجھی بھی تیرے پیسے منٹوں پہلا مل جان چل آگے بیچارے نو کی پتا سی دوروں آیا مقامی حالات دا کی پتا سانو مقامی حالات دا کی پتا ہے بھی کملیج کی ہوندا ہے باہروں آئے بندے نو حالات دا پتا نہیں ہوندا او چلا گیا سیدھا مصطفیٰ کو صلی اللہ علیہ وسلم جی میں سنے ہیں ابو جال تو آٹی بڑی مند ہے تے میں غریب آدمی ہوں ماڑا بندہ تے میرے پیسے تے دعا دیو اچھا انہاں دی سوچ ہے سی بھی اول تے انہیں جانا نہیں تے جو ٹر گیا نا تے ابو جال گالاں کڈے گا بکواس کرے گا چڑکا مارے گا مندہ بولے گا تے چلو چٹ تماشا ہی صحیح رونق میلہ ہی صحیح پر اینا بیوقوفانوں کی پتہ ہے عزتاں رکھن والا کون ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر عزتاں رکھن والی ذات رب العالمین دیئے ایک کہنے لگا جناب تو اڈی مہربانی میرے نال چلو تے میرے پیسے دعا دے ساڑھے ارگا ہوندہ نا تے وہ اندہ خسمانو کھایا جائے جانا انہوں نے چول دے بوئے تے منو لے کے جانے نہیں دینا تے دفع ہوئے پر او مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جواب پتا کی آپ فرمان دینے میرے جایا تیرے پیسے مل جان تے میرا کی بگڑ چلے آئے اے وڈیرو سردارو اللہ نے تو انو عزت عظمت سرداریاں چدراواں دولتاں عہدے عزتاں تا فرمائیاں نے ماڑیاں دا دھیان رکھیا کرو نال تے ٹریا کرو کم ہونا نہ ہونا بات دی گالے ماڑے دے نال تے ٹرن دی کوشش کریا کرو میرے آقا فرماندے نے میرے جایا
جے تیرے پیسے مل جان تے میرا کی بگڑ چلیا۔ آقا علیہ السلام تشریف لے گا، جا ابو جال دا بوا کھڑکایا۔ تھوڑی دیر بعد نا ابو جال آپ ہی باہر آیا، ویکھ کے نا دروازے تے نبی علیہ السلام نو حیران ہو، وہ جناب تسی؟ فرمایا ہاں میں۔ تے کدھر آئے ہو؟ آپ فرماتے نے اے تے کو سامان لے آئی؟ جی لے آیا۔ پیسے دینے نہیں؟ جی دینے نے۔ تے اے بھی نہیں آپ نے فرمایا بھی چوری جی ہن میں چل کے آ گیا تے ویکھو نا اج میری مان لو ایک تھان رہنے ہاں، اج میری مان لو کل پھر کسے لے میں تہاڈی مان لاں گا، چلو تہاڈی بھی رہ جا میری بھی رہ جا۔ نہ نہ نہ، آپ فرماتے نے سامان لے آئی؟ جی لے آیا۔ پیسے دینے نہیں؟ جی دینے نے۔ فرمایا چھیتی لے آ کے دے، جا جلدی لے آ کے دے۔ اچھا ہوں وہ کہہ سکتا سی جناب میرا مسئلہ ہے، دیاں نہ دیاں، تھوڑے دیاں بہتے دیاں، یہ میرا دا مسئلہ ہے، تو آنو بیچ کی مسئلہ ہے؟ نہیں۔ آقا فرماندے نے لے آئے دے پیسے دے، آندہ جی میں ہوں نہیں لے آ کے دینا ہوں۔ اندر گیا پیسے لے آ کے میرے مصطفیٰ نو پھڑائے، اللہ دے پاک نبی نے اس مسافر دے پیسے اینو پھڑائے، کمیشن بھی کٹی۔ ہاں ساڑھے ارگا ہوندہ میری کمیشن پوری کرنا، تیرے پورے ہوندے نے کہ پاہمیں نہیں ہوندے۔ میرے آقا نے پیسے دیتے، سردار وڈیرے چودھری ویندے ہی رہ گیا۔ اوہ ابو جال لاؤ تیرا بیڑا روڑ جائے، سیدھے بیٹھے سن، چلو چاٹ رونق میلا کا تماشا لگے گا، وہ گال مندہ کرے گا، کوئی چڑکا چڑکا مارے گا، تینوں کی ہویا؟ منٹ نہیں ہو لایا تے لیا پیسے ہو دے آتے رکھے نہیں ہویا کیا؟ انہیں آکھیا جو میرے تے بیتی ہے تو آنو نہیں پتا کی ہویا؟ کہنے لگا میرے سامنے ایک ایڈا بڑا اونٹ منہ کھول کے کھڑا سی، میں زندگی چ انجدہ نہیں ویکھیا، تے جے میں پیسے نہ دیندا تے برکی ایک کوئی بڑھنی سی۔ عزتاں رکھن والا کون ہے؟ بولو کون ہے؟ عزتاں رکھن والی ذات رب العالمین دیئے۔ آمینہ دلال علیہ السلام تشریف لے آئے، ودے حوصلے کل کمزوران دے، ودے حوصلے کل کمزوران دے، ٹوٹ زور گئے شاہ زوران دے، سونا دکھیانو گل لانا آیا، کائنات دا بن کے امام آیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے ہر بات مننا کیوں ضروری ہے، ہر بات مننا کیوں فرض ہے؟ اس واسطے کہ میرے آقا اپنی مرضی نال نہیں عرش والے رب دی مرضی نال بول دینے، تے تائیں رب العالمین نے ایمان والے انو پابند فرمایا تساں قرآن تے حدیث نو سننا تے نالا کنا سمعنا و اطعنا، اساں سن لیا تے اسا من بھی لیا۔ میں قربان ہونا نبی دے جان نثاراں تو، ہونا پیارے پیغمبر علیہ السلام دے حوبداراں تو، واقعتا نہیں جنہ مننے ہیں تے منن دا حق ادا کر کے دکھا دیتا ہے۔ اللہ دے قرآن دے ایک دوسرا مقام اللہ فرمان دے نے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنْتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا۔
ایمان والے ہو اللہ دی بھی گل مننی ہے اللہ دے رسول علیہ السلام دا فرمان تے آپ دا پیغام بھی مننا ہے ایک اور گل ایتھے نوٹ کرن والی دے عرش والے نے اپنے محبوب نال پیار نہ فرمایا اپنے نبی نال محبت نہیں فرمائی ہے آپ نے واضح تے دو ٹوک اعلان فرما دیتا ہے میں یطع الرسول فقد اطاع اللہ لوگوں جن نے میرے رسول دی گل منی سمجھو اونے کائنات دے رب دی گل منی جن نے رسول دی گل منی اس واسطے ساڈا ایمان ہے اللہ تے او دے رسول دی ذات وکھری وکھری ہے بات دوواں دی ذات وکھری وکھری ہے او خالق اے مخلوق نے او داتا اے وصول کرن والے سوالی نے او رب العالمین اے رحمت للعالمین نے اللہ ذوالجلال والاکرام نے اپنے مصطفیٰ نال محبت انی فرمائی فرمایا لوگو ساڈی ذات وکھری وکھری ہے بات دوواں دی ایک ایتھے فرمایا ایمان والیو اللہ دی بھی گل مننی ہے اللہ دے رسول دی گل بھی مننی ہے اپنے امیر دی گل بھی مننی ہے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ اگر کسی مسئلے چ اختلاف پیدا ہو جائے اسی وینے دنیاوی لحاظ نال دو شاگرداں دا اختلاف ہو جائے جھگڑا ہو جائے لڑائی ہو جائے وہ اپنے استاد کو کیس لے جاندے نے حضرت صاحب ساڈا کیس سنو تے فیصلہ فرماؤ دو بھراواں دا اختلاف ہو جائے ابا جی کو فیصلہ کرواندے نے دو محلے داراں دا اختلاف ہو جائے جھگڑا ہو جائے او پنڈ دے نمبردار صاحب چودھری صاحب کولوں ڈیرے دار کولوں ایم پی اے صاحب ایم این اے صاحب کولوں جہاں فیصلہ کرواندے نے تے ظاہر فیصلہ ایک دے حق وچ ہونا ہے تے ایک دے خلاف ہونا ہے نہ دوویں حق تے ہو سکدے نے نہ دوویں باطل تے ہو سکدے نے کسے نہ کسے دی غلطی تے ہے نا انہوں فیصلہ منظور نہیں ہویا انہیں چودھری صاحب دی نہیں مننی نمبردار صاحب دی نہیں مننی جائے نے سیشن کورٹ دا دروازہ کھٹ کھٹایا اتھوں بھی فیصلہ اے دے خلاف ہویا ہائی کورٹ چلا گیا اتھوں بھی اے دے خلاف آیا سپریم کورٹ چلا گیا فیصلہ اے دے خلاف آیا ہن کتے نہ کتے تے کھلونا پے گا نا پاکستان دی اعلیٰ ترین عدالت سپریم کورٹ ہے تے کتے نہ کتے تے کھلونا پے گا کسے دی مننی پے گی جی میں دنیاوی لحاظ نال اعلیٰ ترین عدالت سپریم کورٹ اے میں دینی لحاظ نال اعلیٰ ترین عدالت قرآن تے مصطفیٰ دا فرمان سبحان اللہ ایتھے مننی پے گی قرآن دی مننی پے گی نبی پاک علیہ السلام آپ دی ذات آپ دے فرمان گرامی دی مننی پے گی فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ اگر تو اڈا کسے مسئلے چ اختلاف پیدا ہو جائے بنیاد قرآن و حدیث ہے اس تو لمبے جا کے تسی فیصلہ کر سکتے مثال دے طور مغرب دی نماز دے کنے فرض نے تواڈے پنڈ بھی تین ہی نے فجر دو زور عصر عشاء مغرب تین ہن سارے پنڈ کملے پنڈ دے سارے مولوی بریلوی بھی دیوبندی بھی اہل حدیث بھی سارے کٹھے ہو کے بہ گئے بھی انج کریے فجر دے بھی دو زور دے چار عصر دے چار عشاء دے چار وچکار تین پھر دے نے تے انہاں نوں چار نہ بنا لئیے
سواب بہت ہوئے گا. رکوع جاواں سبحان ربی العظیم, سجدے جاواں سبحان ربی الاعلیٰ, سواب بہت ہوئے گا. تسبیحات, تکبیرات, تحلیلات بہت جان گیا, سواب بہت ہوئے گا. لہذا تیناں دی بجائے 4 فرض پڑھنے چاہیے نے. نال وزیر آباد نو بھی رلا لیا, نال اگو سیالکوٹ والے نو بھی رلا لیا, ادھروں نال گجراں والے والے نو رلا لیا. میں نہ سارا پنجاب کٹھا ہو گیا. اس تو اگے جانا میں نہ مشرق تو لے کے مغرب تک اور شمال تو لے کے جنوب تک سارے جہان دے ہر مکتبہ فکر دے علماء اکٹھے ہو جان کہ مغرب دیاں 3 دی بجائے 4 رکعتاں فرض پڑھنے چاہیے نے, نماز ہو جائے گی. بولو وجہ ہے کہ 4تھی رکعت تے میرے مصطفیٰ دی مور نہیں, اور جدے تے آمنہ دے لال دی مور نہیں, او نیکی بن سکدی, نیکی نہیں بن سکدی. اذان ہوئے جدے تے مدینے والے مصطفیٰ دی مور ہے. نماز ہوئے جدے تے نبی پاک علیہ السلام دی مور ہے. حج, صدقہ, خیرات, اصالے ثواب, صدقات و خیرات, اے سارے دے سارے ادوں فائدہ مند ہون گے جدو اونا تے آمنہ دے لال دی مور لگی ہوئے گی. اور جدے تے میرے مصطفیٰ دی مور نہیں, او کتنا بھی اعلیٰ عمل ہوئے. جدے تے مصطفیٰ دی مور نہیں, او کتنی بڑی نیکی ہوئے. اللہ دی قسم رب دے دربار چ رائی دے دانے برابر بھی او دا مول پینا. اللہ ذوالجلال فرما رہے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ. ایتھے فرمایا اللہ رسول دی گل مننی ہے, اپنے امیر دی گل مننی. یا اللہ جے من لواں گے تے پھر کی لبے گا. فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. اللہ ذوالجلال فرماندے نے جنہیں اللہ تے او دے رسول دی گل من لئی, اللہ تے او دے رسول دے آنکھیں لگ گیا. فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ. میں کائنات دا رب وعدہ کر رہا ہوں, میری من لو, میرے مصطفیٰ دی من لو تے میں جنت وچ نبیاں دا ساتھ عطا کر دے وانگا. اور جنت میں میں تے کہا کرنا وا ایمان دی دولت بھی کول ہوئے. اللہ ذوالجلال نے نبی پاک دی غلامی بھی عطا فرمائی ہوئے. مکے چ یا مدینہ پاک دی اندر نبی پاک علیہ السلام دی ہمسائیگی مل جائے, آپ دا گوان مل جائے, اے بڑی وڈی خوش نصیبی ہے. تے اونا دی قسمت دے کیا کہنے جنانو اللہ جنت وچ نبی دا گوان نصیب فرما دیں گے. دعا کرو اللہ سانو سارے انو نصیب فرما دیں. اجے تو اڈا مرن نو جی نہیں کردا پیا, آمین آکھو جے جنت لب جائے تے ہور کیڑی شے دی لوڑ ہے, آمین دے کہہ دیو. یا اللہ جویں ایتھے اکٹھیاں فرمایا جے سانو جنت الفردوس وچ اکٹھیاں فرما. اللہ انجی سانو نبی دے حوض کوثر تے جمع فرما دیو. اللہ ذوالجلال فرماندے نے میں وعدہ کرنا وا, میں کائنات دے اونا لوگانوں جنہ دنیا دے اندر اللہ تے او دے رسول دی گل منی آنکھیں لگے, فرمایا میں جنت وچ انبیاء دا ساتھ عطا کر دیاں گا. اور اونا دی نصیب تے قسمت دے کے آ کہنے جنانو اللہ جنت وچ نبی دا ساتھ نصیب فرمائے گا. ایتھے وینے ہیں, ایتھے ماشاءاللہ کلینا تے بیٹھے ہو, صفاں تے بیٹھے ہو, دریاں تے بیٹھے ہو, کرسیاں صوفیاں تے بیٹھے ہو. کیسا منظر ہوئے گا جدو جنت وچ سونے دے پلنگاں تے بیٹھے ہووگے.
کیسا پیارا منظر ہوئے گا جدو سونے دے انہیں پلنگاں تے بیٹھے ہوواں گے. اور بڑی پیاری مولانا گل کیتی ہے, نقشہ کھچیا وچ جنتاں دے عجب نظارے ہونگے, وچ جنتاں دے عجب نظارے ہونگے, او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے, وچ جنتاں دے عجب نظارے ہونگے, او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے. پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی. منہ جو پانی تے نہیں آیا, آ گیا سردی جو آ گئی ہے. پجی ہوئی مچھی دی مہمانی ہوے, نوٹ فرمایا دے میں گل مکان لگا. پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی, سدا رہن والی جوانی ہوے گی. پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی, سدا رہن والی جوانی ہوے گی. ذائقے مچھی دے لذیذ دے کرارے ہونگے, وچ جنتاں دے عجب نظارے ہونگے. ایک دن نا نبی علیہ السلام تشریف فرما سن, ایک ماں دی نا وڈیرے حضور نو آ کے کہن لگے حضرت ساڑی بھی دعا فرماؤ, اللہ سانو بھی جنت عطا فرما دے. دل تے سارے نہ کر دے نا. نبی علیہ السلام نو عرض کیتی سونے ہو ساڑے لی دعا کرو اللہ سانو بھی جنت عطا فرما دے. تے نبی پاک نے پتہ کی فرمایا, آپ فرما دے نے بی بی بڑھیاں جنت کوئی نہیں جانا, بڑھیاں جنت بابے ہو چھٹی, بڑھیاں جنت نہیں جان. بی بی پریشان آندیاں نے حضور اسی کو جان کے بڑھے ہوئے ہیں, بڑھے ہونے والا کدھا جی کرتا ہے تے اسی کو جان کے بڑھے ہوئے ہیں. سبحان اللہ. سونے ہو تو عظمت تو صدقے. اچھا ایک جے مزاق جو اسی کرنے, جو منہ چایا بول چھڑیا, جو زبان تے آیا کہہ چھڑیا, کیڑا کو پوچھن دسن والا. ایک مزاق نجائز کرنا گناہ ہے, اور شریعت دی حد تے دائرے چ رہ کے مزاح کرنا یہ جائز ہے. خود اللہ دے نبی علیہ السلام نے فرمایا. نبی علیہ السلام فرماندے نے بی بی بڑھیاں جنت چ کوئی نہیں جانا. تے بی بی پریشان ہو گئی, حضور ساڈا کی قصور ہے. میرے آقا نے تبسم فرمایا. آپ فرماندے نے ماں جی نو دسو جنت وچ بڑھیاں بن کے نہیں جانا, بلکہ بڑھیاں نے بھی جوان بن کے جانا ہے. جنت بڑھیاں بن کے نہیں جانا, بڑھیاں نے بھی جوان بن کے جانا ہے. قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام دے انداز محبتوں, داڑھی مچ گولوں شکل بے نیاز ہوے گی, داڑھی مچ گولوں شکل بے نیاز ہوے گی. حسن یوسف دا داود دی آواز ہوے گی, حسن یوسف دا داود دی آواز ہوے گی. اور 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے, وچ جنتاں دے عجب نظارے ہونگے, اور کھاندے ون تے سونے اوتھے پھل ہونگے, کھاندے ون تے سونے اوتھے پھل ہونگے. سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے, کھاندے ون تے سونے اوتے پھل ہونگے, سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے. وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے, وچ جنتاں دے عجب نظارے ہونگے. میرے پاک پیغمبر علیہ السلام آپ تے اللہ دا قرآن نازل ہویا, رحمان دا وعدہ. محبوب سونے ہو جنہ میری تے تواڈی من لئی, میں وعدہ کرنا میں جنت وچ انہاں نو نبیاں دا ساتھ عطا کر دیاں گا. اور میرے آقا علیہ السلام دے صحابہ انہاں دی ذرا عظمت دا اندازہ فرمایا دے. ساڈی تے نظر ہی ہن دنیا دیاں دولتاں تے مال تے, انہاں دی نظراں اللہ ذوالجلال دے جنت تے. ایک صحابی نا ساری رات
حضور دے درے دولت تے گزار چھڈی کادے لئی والا بھائی نبی علیہ السلام پچھلی رات اٹھن گے قضائے حاجت واسطے تشریف لے جان گے تے میں آپ دی خدمت کراں گا تے آپ نو پانی پیش کراں گا میں نبی پاک نو وضو کراواں گا تے آقا وضو کرن گے تے حضور دعا دے دین گے دعاواں لیا کرو بچیو جوانوں اینا بزرگاں کولوں وڈیریاں کولوں سیانیاں کولوں چٹیاں داڑیاں والیاں کولوں دعاواں لیا کرو نبی پاک دا ایک عام فرمان ماں باپ دی گل نہیں عام نبی پاک دا ایک فرمان جے آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے جیڑا بندہ وڈیرے بندے دی عزت کردہ خدمت کردہ احترام کردہ جیڑے آج جوان نے انہیں صدا جوان ہی رہنا کیوں جی آج جیڑے بزرگ نے چٹیاں داڑیاں لے اے جماندروں ہی بابے سن نہیں یہ سارا پراسس کر کے آئے نے ایتھوں تک پہنچے نے نبی علیہ السلام نے فرمایا آج جوان ہے تے کل بڑھاپے جانا ہی جیوندا رہا تے نبی علیہ السلام فرماندے نے آج اینا بزرگان دی عزت کرو کل جدوں تسی اس عمر وچ آؤ گے اللہ تہاڈی عزت کرنے والے لوگ پیدا فرما دیں گے اے نبی پاک علیہ السلام دا فرمان جو اور پنجابی جنوں آندے نا جیسی کرنی ویسی بھرنی جو بیج نہیں اوہی کل نو وڈنے اے نہ سوچی اج میں جوانا تے اینا بزرگاں دی اینا دی کی حیثیت ہے میں طاقتور ہاں میں سرمایہ دار ہاں میں مالدار ہاں اینا دی کیا حیثیت ہے تے آج جو بیج نہیں او ہوئی کل نو وڈ نہیں انج نہیں ہو سکتا تو بزرگاں دی گستاخی کریں بے ادبی کریں تے سوچیں اے جدوں میں کل وڈیرا ہوواں گا لوکی میں نو تلیاں تے چکی پھرن گے انج نہیں جے ہونا جو بیج نہیں او ہوئی نکاح جا منڈا نا ایک ککر دا بی لے کے تے انہوں اگاندہ پیا وہ چھوٹا جا پودا بن گیا انہوں پانی پاندہ ہے انہوں کھاد پاندہ ہے اور وہ دا بڑا دھیان کردہ انہوں گوڈی دیندہ ہے کسے سیانے بندے انہوں پوچھا پتر ایڈی محنت تے کرنا ہے تے خیر ہی ہے نا انہیں ہے چاچو جی یہ وڈا ہوئے گا نا تے انہوں انگور لگن گے انہوں ککرانوں انگور لگ دے تو آٹے پینڈ جاب دا ککرانوں ہی لگ دے انہیں ہے پتر سونیا شہزادیا ککرانوں انگور نہیں لگ دے ٹالیاں نو سیب نہیں لگ دے ککرانوں کنڈے ہی لگ دے نے اینو جنی مرضی گوڈی دے لے اینو انگور نہیں لگنے اینو کنڈے ہی لگنے نے جو آج بیج نہیں او ہوئی کل نو وڈنے نوجوانا آج اینا بزرگان دی عزت کر خدمت کر تے اینا کولو دعاواں لے اللہ دی قسمیں تکے نال اینا دے دلوں دعاواں نکل دیاں نے کدی تسی اندازہ نہیں کیتا وڈیرے ماں جی یا وڈیرے بابا جی سڑک پار کرنی ہوئے نا تے سڑک دے کنارے کھلوتے نے تے کوئی منڈا آگاں ہو کے بابا جی نو یا اماں جی نو پھڑ کے سڑک پار کرا دے تے دعاواں دے ٹیر لا چھڑ دے پوت اللہ تینو مدینے لے دے مدینے اور آماں اور ہی کھلون دے ہی نہیں اللہ تینو مکے لے دے اللہ تینو مدینے لے دے دعاواں دے ٹیر لا دین دے نے اے تے عام ساڑھے توڑے ورگے انسان نے او آمینہ دے لال علیہ السلام دا مرید غلام پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی حضور علیہ السلام نو قضائے حاجت واسطے پانی پیش کیتا آپ فارغ ہوئے نبی علیہ السلام وضو دا ارادہ فرمایا اے جلدی نال پانی لے کے آقا نو وضو کروان لگا تے میرے آقا علیہ السلام فرمان دینے اینو آندے جے دلوں تکے نال دعاواں نکلنا آپ فرمان دینے پروانیا کچھ مانگ لے میں تیرے واسطے اللہ کو لو دعائی کر چھڑا کچھ مانگ لے میں تیرے واسطے اللہ کو لو دعائی کر چھڑا نبی پاک علیہ السلام دا پروانہ
عرض پتہ کی کردا نہ پیسہ منگیا نہ دولتاں منگیاں نہ باغات دا سوال کیتا نہ دنیاوی عہدیاں دا مطالبہ کیتا اے اللہ دے پیارے نبی جی جے منگن ہی لگے ہو تے دعا فرما دیو اللہ مینوں جنت وچ تواڈا ساتھ نصیب فرما دے وے عظیم سوچ نبی دے غلاماں دے آقا دعا کر دیو اللہ مینوں جنت چ تواڈا ساتھ نصیب فرما دے وے ایسا پیارا نبی پاک دے صحابی دا سوال ہے ایسی پیاری انہاں نبی دے غلاماں دی سوچ ہے کیونکہ رب العالمین نے فرمایا محبوب اپنی زبان نبوت و اعلان فرما دیو انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا یا اللہ اسی سن بھی لوانگے اسی من بھی لوانگے تے پھر لبے گا کی فرمایا فاولئک هم المفلحون ایسے عظیم لوگانوں اللہ دنیا آخرت دیاں کامیابیاں عطا فرمان گے اللہ دنیا آخرت دیاں عزت عظمتاں نال مالا مال فرما دیں گے یعنی ایمان دا تقاضا اے وے ایمان اینو آندے نے کہ اللہ اور او دے رسول علیہ السلام دا جتھے آرڈر آ جائے اتھے چونکہ چنانچہ ساڑھے مولوی صاحب مندے نے کہ نہیں ساڑھے حضرت صاحب مندے نے کہ نہیں ساڑھے شیخ صاحب تے مفتی صاحب مندے نے کہ نہیں کوئی مننے نہ مننے بات اللہ دے قرآن دی مننی جائے گی اور بات مدینے والے مصطفیٰ دی سنت تے آپ دی حدیث دی مننی جائے گی آئیے اپنا تعلق قرآن نال جوڑیے اور اپنا تعلق نبی پاک علیہ السلام دی سنت آپ دے فرامین گرامی نہ جوڑیے انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دیاں اللہ کامیابیاں عطا فرمان گے اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم